یہ تو ہو نہیں سکتا ساڈا عقیدہ نہیں جو بطول دیاں دھیاں دے رومن دی آواز کو غیر سنے جڑیاں ماں دے جنازے تے نام اچا روندیاں یہ ود کہندے رومن دی آواز ہے جدا عالیہ ٹریے نہ حسین دے باس بے دے گل چ باہاں پائیاں سیدہ دی آواز ہے ہائے غریبی جدا پڑوں میں بھرا رونے نہ تو مدینے دی نگری ہلی ہے اس ویلے لوگ آتے ہیں حسین دا ہاتھ لپنا لئی کوئی نہیں یہ دے میں نہ دیوانی کے مولا مانا اے ٹائم کوئی نہیں وطن چھوڑن دا رات نہ لفظاں تے میں مجلس چھوڑی آئی جو علی دی دی ساوری حویلی چو بیکی حویلی چو میرے سین پہلا قدم رکھیا پھراواں ڈٹھا حسین دی آواز دی غازی جی مولا فرمائے مسافروں دی فرشت تیار کر مولا حسین نام لکھیں دے رہے مولا عباس لکھ دے رہے ساڑی قوم دے چھوٹے بچے ہی جان دے جہندہ نام نہیں نہ لکھیا وہ علی اکبر دے ونڈے دی بہن ہے اللہ نے تو سمار فتح دے لوگ آوازاں دی لکھ زینب بنت علی اسیر شام 1400 سال گزر گئے تس میں روزانہ تیاریاں سن دے ہو میں پہلا لفظہ کہتے ہر بندے دی ڈھاک کیوں نکلی ہے تسا رنے ہوتے غازی سوکھا لکھے ہے اللہ جاندے نا لکھے تا ہے پر اسلام و ہنجوان دا برکہ پوایا اللہ ہوئی بھئی سے الگ یہ الگ نون الگ بے الگ حسین بھرا دی داڑی چون کے پیاد ہے جیویں تے میری بہن دے نام دے حرف الگ الگ لکھے نہ انہیں میری بہن دے سفاری الگ الگ اللہ ہوئی آواز بیانے کہیں ویلے کہیں گلیے کہیں ویلے کہیں بازارے میری بہن کہیں ویلے کہیں چوکے جوان کے چادر منگسی کہیں ویلے کہیں دربار دے وچ 9 گھنٹے کھڑی راسی دیادی راسی واہ میرا اللہ میں تباب نالی قداں نہیں بولی زندگی ہم نے نا لکھیں دے آئے میری سینٹ سورا سلام اللہ علیہ نا نہیں لکھیں اللہ جان دے آواز کے لیے غازی جی میں نام لکھے نہیں انہیں مسافرن فرشتنا نہیں علماء اللہ مولا گھار دے آتے چاہ کھڑے ہاتھ بن کے پیدے نلی بات کریے نو دھیاں جیدہ نا آوے او تیاری کر لگے جیدہ نا نہ آوے میری تے ناراض نہ ہوئے آئے میں نوکر ہیں اے سردارے فرشت لکھی میں اپنی مرضی دار نے لکھا مڑا لے بادشاہ حسین جس سین دا نام دے او میں صدقے ونیا اے ویلہ تے غریب تو غریب دی وطن نہیں چھوڑے دی اجے بندے مولا علیہ السلام نے سوچے دے ودن نکلنے آبائے کے سوچے دین تے خرچہ کہندہ ہویا ہے حسین دے تے جھولیا لے کس گئے حسین دیاں دھیاں رول گئیاں جن دیاں وطن تے قبرہ نہیں بڑیاں وہ علی دیاں دھیاں نا لکھیں دے آئے بی بی انتے یار جس بی بی دا نا آندے وہ بی بی سبان دی گڑڑی چاہیں دیئے دروازہ بند کریں دیئے چھوٹے بچے دی انگل پکڑیں دیئے جھوک کے سلام کر کے دی بطول دا گھر ساڑا چھکڑی سلام چابیاں چاہیں دیں اٹھے آکے رکھ دیاں جتے حسین دے 7 سال دھی بیٹھی آئی این سامنے چابیاں رکھ دیاں تینے سورا ساڑا چھکڑی سلام ہو بلّم نے بھائی اللہ جان دے بی بیاں ٹھوڑیاں رہیاں دروازے بند ہوندے رہے بی بیاں ٹھوڑیاں رہیاں دروازے بند ہوندے رہے ایک دروازہ کھلا رہ گیا او دروازہ ہے علی اصغر دی پاک مادا جی میں بسم اللہ کرا جی میں وہ دروازہ کھلا ہے نا حسین دی آواز نے غازی پتہ کرا رباب نہیں آمنا تا اصغر دے وے میرا او پوترے نے کربلا دے وچ اپنے حصے دا تیر اپنی گردن وچ جھلنا ہے صدقے اللہ جان دے حالت کیڑی علماء لایا نا تے اوکھا منظر ڈٹھا گولا کے پیادے میں نوکراں تو سرداریں ناراض نوینا تے علی اصغر دی ماں جانے مولا تس جانو اللہ جان دے اوکھا ویلائی حسین بادشاہ دا جو قدم حویلی چایا نا نگاہ پئی علی دی امیر نو دروازے والے پاسے کانڈے دیوار نال گلاں کھڑی کریں دیے تے بی بی آدھی دیوار تو سنیان میں او دنوں آ جن دے واسطے کعبے دی دیوار پھٹ گئی آئی بی بی آدھی تو جرا دے میں آ میں نو او ٹرتا نہ ویکھیا جینو سکی ماں بڑھ کے پلے دی رہیا حسین دی بھٹی ہوئی کوک آئیے سید دی آواز آدھی اصغر دی ماں کے پئی آدھی بی بی آدھی مولا تس
تساں جان دے ہو جدہ میری ڈولی اس دروازے تی آئی نا تے میں لے تھیام تے لے کے سجدہ کیتا آئی تے سامنے نگاہ پئی تے تواڈی ایا تھی دوویں ہاتھ متھے تے رکھ کے پیا دی اماں تھی دا سلام ہوئی صدقے بسم اللہ اللہ نے بھائی میں پوچھا مولا یہ بچی کون ہے تسوں فرمایا میری دھی ہے اندی ماں مر گئی ہے کہ میں وعدہ کیتا ہے میں سکھی ماں بن کے پلیسا ہو سکتا ہے میں چابی دیون لگا تے وین کر کے آکے چاہ آج میری سکھی ماں ہوئے ہاں وہ آیا ہی نہیں جنی دلی چو آئے نہ نکلے اللہ جان دے حسین دی آواز بیان دی مسئلہ چابی نہ چابی مندے میں دین ہوئیں کہ چابی دینا میری دی چابی علی پاس ویک سی میری دی چابی علی پاس ویک کے روزی میں دھی دے پاس ویک کے روزہ جڑے دھی آلے بیٹھے ہو آواز بھی آدھی ہے میری دھی میرے گالے باما پیسی میں دھی دے گالے باما پیسا آواز بھی آدھی ہے جڑے ویلے ازاں پیوت دھی رومانے چھ مصروف ہو ونیے میری کان دا اولا کر کے ٹور ونیے وات لگڑیاں حویلیاں جانے میری 7 سال دی دھی جانے اللہ جان دا عید والی اصغر دی ماں ٹردی پئی آئی حسین دی آواز بھی آدھی ہے سورا بابے دا سلام ہوئی اللہ جان دا انتلیاں ٹیک کے اٹھی دی آئی آواز بھی آدھی ہے بابا غریب دھی دا سلام سید دی آواز آدھی ہے میری دھی کی بیٹھی آواز آدھی ہے بابا انہا باندھ دروازے دی چابیاں آواز آدھی ہے بابا انہا دی اندر سے میں کوئی یہ دروازے کھول لینا اللہ جان دا سید دی آواز آدھی ہے ایک گھر دی چابی بابا دیوین آئی صدقے اللہ جان دے ہتھاں دے چابی آئی چابی آلے پاس سے بے دیئے سیدہ دے چابی نہیں بھیجی سنی آواز آنی ہے بابا اللہ دے ناتھ دے سا شکوب دے کتنی یوسف نکڑے آن سید دی آواز آنی ہے ایک نکڑے آئی آواز آنی ہوندی روندے روندے دید مک گئی آئی میرا ویک انتالی دروازہ بند ہو گئی آئی اور میرا اکبر ٹریا وائندہ ہے اللہ جان دے سید دی آواز بھی آنی ہے شکوب دی دید ٹھیک ہی میں ہوئی آئی آواز آنی ہے یوسف دا کرتا سیدہ دے تیرا اکبر بلاوا اللہ ہوئی بھائی مالک وسط سیدہ ہیں دعا تے کر سکتے ہیں آواز آنی بابا میں دعا تے کرے سا این سید نے امامت اللہ پھیریا چابی علی پاس سے کے بیدی ہیں بابا میں لٹی نہیں گئی ہے تو میری ماں چھوڑ کے ٹر گئی ہے آواز بھی آندی ہمارا باب آپ نہ مل میں نو اصغر چھیکڑی میری ملائی ہوا ہے اللہ جان دے میری اصغر کو چایا چاک بسم اللہ کرن گل نہ لایا آواز بھی آندی اصغر تو میرے کول ٹک پاؤ میں تین جیسا میں تین جا کے کھڑے سا جنہ بھینی دے بھرا انشاءاللہ بھینی اپنے ہتھا نال بھراواں دے پلو بندین سیدہ دعا تے کر سکدا اللہ جاندا ہے حالت کیڑی ہے بھرا نو چاہی کھڑی ہے تے آواز بھی آندی اصغر میں تینوں چیسا چاہ کے کھڑے سا کداں تو سونی جوانی چڑھ پوسے تیری آس تے جیندی ودی رسا وقت میں تیری شادی دی طریق چرے کیسا آواز بھی آندی تینوں میں اپنے ہتھ نال سیرے بیسا اپنے ہتھا نال میں تینوں گانے بنے سا آواز بھی آندی تیری شادی دے سونے لباس میں ہتھا نال بنے سا آواز بھی آندی اصغر لال میں ہو جانے تیرا پلو بن لے سا اکبر دا پلو پتہ نہیں کربلا دے جنگلے جکیڑی بھائن تو نصیب بھلا انہیں بھائی بارواں امام توڑے پر سے قبول فرماوے اللہ جان دے حالت کیڑی ہے اوکھا ویلا ادو مولا حسین بادشاہ دی آواز نہیں ہے اصغر دی ماں میری زینب تھک پئی ہے پتر نو چاہ میری سینے نے ہاتھ بدائے علی اصغر نہیں گئے حسین دی آواز آنی ہے سورا میں بھرا نال گل کرن دے ایک کان نال منہ لایا تو نکھیاں نکھیاں بائیں بھین دے گالی جو گڑیاں نے آواز آنی بابا تسا میرے بھرا نال کیڑی گل کیتی ہے سید دی آواز آنی یہ کہ تو جو ٹکڑا پہ کربلا تیرے حصے دا تیر کہیں جلنے بولے بہن کر کے پیادی اس نوی تیر لگوے سی جب گال میری ماتمی نالے مولا سجاد ساری زندگی رات کیوں رنے امام سجاد علیہ السلام دے سامنے کوئی ماسلان دا جوان آویا تکھی دی رات ود پوندی ہے بندے کوشش کریں گے کہ امام دے سامنے جانور سے بانین کریں دے جو مولا بول اور جتن بھی دھیاں پتر سامنے کھانا رکھنا تو پانی نہیں رکھ دے او دی وجہ کیا جتنا سامنے پانی ہوندہ اتنا مولا خون روندے ہیں
ہون میں غربت دا جملہ پیادا پتہ نہیں کتنے بندے جنہ دی ہائے نکل سی ایک بندہ 6 ماہ دا پوتر چاہ کے امام دے سامنے گزریا سیدہ دے تیرے پوتر دی زندگی ہوئے ایک دفعہ پتر میں دے امام میں ہتھاں تے چایا امام شیعوں دے پاس دے کہ فرمائے شیعوں گوار ہوئے آئے کربلا دے مسلمانہ ساڑھے ایڈے ہی مارے اللہ انہیں بسم اللہ کا نام 12واں پرسہ قبول فرماوے آواز بھی آندے ساڑھے بولی نہ بلندے مارے حسین بادشاہ دی آواز بھی آندی ہے اصغر دماغ پتر کچا دھیاں دکھی ہو مرنا شلکے دی جائے دکھی نہ ہوئے دھی جیڑا دکھ ہوئے برات مان کریں دی یہ دکھ نہیں دسیں دی پیو کو دکھ نہیں دسیں دی جدہ ماں سامنے آوے پاتا دی اماں میں بہن رکھی ہیں اماں میرے تے ہے مصیبت ہے ہار دکھ دی ایمان دسیں دیئے سین سورا دی آواز بھی آن دی اماں میں دکھی ہاں بی بی ادھی رونی ہے دسیں دی کیوں نہیں آواز آنی اماں آئے کتنی دیوار ہے میرے نال اکبر نہیں بولیا میرے بھرام آئے کہ آپ بھین پہ یاد دیئے جب تو نراز ہے تب میں معافی منگ دیا آوازاں دیو نو آگی ایک دفعہ میرے کول لگاوے میں فقط بھرا دے چہرے دی عاشقاں آواز پیاں دی میں بھرا دا منہ چمزاں میں بھرا دے آدھ چمزاں میں بھرا نو اپنے ہتھاں نال ٹرے جنگلیوں لجڑ دے حالت کیڑی ہے بی بی مامل دے کول آئیے کربلا دے غریب دی آوازاں دی اصغر دی ماں سوار کراواں اینجد بن کے بھیا دی نہیں سردار میں کوئی بطول دیا دیا تو وٹی امیر آواز بیا دیئے دزا او سوار کراوے جے شام دے بازاریں تو ڈے نال سفر کرنے آوازاں دیئے نہیں مولا دزا کی دے گیا ہو تیرا پودر جینو ماں پر کیے لکا کے پالے اللہ نے اللہ جان دے آواز بیاں دی علی اکبر تو بلا حسین کلماری علی اکبر سامنے آیا ماں حکام بی بی دی آواز بیاں دی اکبر لال ساؤں دا کیڑا قصور ہے جڑی سامنے دروازہ مل کے پیروں دیئے آواز آندی ہے ماں اسا بہن برا جانتے رہے یہ ساڑا اللہ جانتا ہے جو ساڑا کتنا پیارے ہے آواز بیاں دی ہے جیسے میں بہن کو ملن ویسا ہو سکتا ہے میں نو بہنا کہ تو میرے کول ٹک پاؤ آواز آندی ہے میں بہن دا کانے موڑ سکنا میں بہن دا کول ٹک پاؤ میرا بابا سفری راک ٹور ویسی میں بابے دی سنگت تو نکڑ ویسا بی بی دی آواز بیاں دی نہیں وے اکبر میں وعدہ پئی کرے دیا فقط تیری بہن تیرا منہ چمسی تینو اجازت دے جڑے سی تو ٹور بنے اللہ جان دے حالت کیڑی ہے تو اپنے دور دا محمد ٹور پیا تو اپنے دور دی زہرا دنیا ٹیک کے اٹھی ہے میری زین دی آواز آنی ہے آ میرا سونا ویران اللہ جان دے بہن دے بھرا ایک بے دے سامنے بے بہن بی بی دی آواز بیاں دی اکبر بابا تینو سفری راگ لئی بہن ہے بابا تیری شادی کرے سی انشاءاللہ بہن دعا پہ کرے دیئے تو سیرے پاوے بابا تینو گانا بنے سی بابا تینو سونے سیرے پہ سی آواز بیاں دیئے میرے نال وعدہ کر پلو کہیں بہن تو نہ بنواوے آواز آندیئے پلو بگنا میرا حق ہے میں تیرے ونڈے دی بہنا اللہ جاندے بھرا دے نال گلے کریں دی رہی ہے دامن دے نال گٹھی دے دی رہی ہے بی بی دی آواز آندیئے ٹور وار میری نے بھوائے
قبول فرماوے بسم اللہ اللہ جان دے حالت کیڑی سید دی آواز پیانی میں وعدہ پیا کرے نا اگر اہلی اکبر پڑھنا آیا تو ستویں کو سڑے سا سات محرم کو لمڑا سا سات محرم کا یوں کے سو کھجی دی رہی ہے سات دا دی گزرے آرونے گزر گئی آٹھ دا دی ناوی دا جدہ داوی دا دی چھڑیا ہے جڑے ماتمی بیٹھے نہ ہن سینہ پیارا نہ کریں اللہ جان دے نبی دی ذری تھے آکے میری سائن چراغ چلے دی آئی چراغ مجھوئے دا آئی آواز آئی آئی چراغ نہ جلا جلاوڑ آلہ مارا گیا ہے صدقے اللہ جان دے نبی دی ذری آکے چمی ہے سائن کر کے آدھئے میں خدا سے سلطان او نبی آرہ میرے پیو اکبر پر نایا رب جانے کیڑی مجبوری ہائی میں کو بابا گھنڑ نہیں آیا نبی دی آواز آدھئے تیرے ویر دی جب تو او میں ہوئی آیا کل فجر کشا دی تھی ہے او نگری ہے اللہ دی کے نال تے دوسرا براتاں چڑھدیاں ڈٹھیاں جڑی منت منی ودی ہوندی ہے او فقط بہن ہوندی ہے اجے بھیرا دی داڑھی نہیں لاندی بھیڑ بازار ویندی ہے پھرا